دوجی ساڈے ویر کبڈی جان پنجابیاں دے وی لائیو آ تے پریزم ٹی وی والا وی ساڈا ویرا اپڑ گیا، ایہہ وی کبڈیاں لائیو چلائے گا جی۔ بلے بلے یوٹیوب چینل آ ساڈے ویرے دا، ایہہ وی لائیو چلاؤگا۔ تے ہن ٹیماں آؤن گیاں تے لائیو چلوگا۔ ٹیماں والیو، کدے لائیو ہو جاؤ گراؤنڈ چ آ کے ویرے۔ آ جاؤ یار، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ دوویں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ لو جی، ٹیم دکھی تے ہے، اللہ کرے۔ آ جاؤ شہزادیو، آ جاؤ۔ ادھا گھنٹہ لگا۔ لو جی، ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ استاد امین جٹ کبڈی کلب۔ دیکھ یارا، شیر آیا ای گراؤنڈ چ۔ آ ہارون آیا ای سب توں اگے، اس توں پچھے آ گیا راشد جٹ، گڑھے موڑ دی دھرتی دا ہیرا پت۔ اس توں پچھے آ گیا وا جنید بھٹی، جنید بھٹی، نعیم جٹ، مان جٹ، خان بابر خان پٹھان، افتخار وڑیچ، بلال جٹ، عاقب چانڈیا، قاسم چھرا۔ واہ جی واہ۔ تے سب توں پچھے پاکستان آرمی دا شہزادہ سفیان چیتا۔ آ گئے وچ میدانے گبھرو اپنے پنڈے چھنڈ کے، تے ماواں پت جوان نے کیتے سو سو صدقے ونڈ کے۔ تے جد ایہہ جپھا لاؤندے، بندہ سر توں کڈھ کے مارن، ریڈاں اتے ریڈاں پاؤندے، وچ میدانے منڈ کے، وچ میدانے منڈ کے۔ استاد امین جٹ کبڈی کلب، استاد امین جٹ کبڈی کلب، کوچ ساڈا سوہنا ویرا استاد شبیر والا۔ استاد امین جٹ، جہانیاں دا جھنڈا پوری دنیا چ اچا کرن والا، اللہ پاک غریق رحمت کرے، اوسے جھنڈے نوں پورا اک سہارا دین والا ساڈا لجپال جناب قابل احترام چوہدری رشید احمد کمبوہ، ماسٹر عبدالرشید کمبوہ دا شہزادہ پت، چوہدری احمد کمبوہ، چوہدری عمر کمبوہ دے والد محترم جناب چوہدری وقاص رشید کمبوہ۔ انہاں لجپالاں دی محبت، پیار، پریت، ساڈے علاقے دے سارے کبڈی دے جنے وی مہان پلیئر، سارے ساڈے گراؤنڈ دا شنگار بنے آ۔ سارے سجناں، بیلیاں، متراں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں اس کرماں بھاگاں والے گراؤنڈ دے وچ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایہہ وراثت آ چوہدری امین جٹ دی۔ استاد امین جٹ پوری دنیا دے وچ اک لجپال، اوہ شہزادہ جنے پاکستان دا تے جہانیاں دا ناں اچا کیتا۔ ہن دوجے پاسے استاد اسلم مچھو کبڈی کلب وی آ جاؤ گراؤنڈ چ۔ استاد اسلم مچھو کبڈی کلب۔ استاد اسلم مچھو کبڈی کلب آ جاؤ گراؤنڈ چ ویرے، آ جاؤ گراؤنڈ چ۔ استاد اسلم مچھو کبڈی کلب آ جاؤ ویرے، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ شاباش، شاباش۔ ساڈے عزتاں لجاں والے پردھان پروہنے، پہلا پاکستان دا میچ دیکھن ڈیا وی پروہنے پہلوں آئے آ تے ٹیماں لیٹ آ۔ ایداں نہ کرو یار، آ جاؤ۔ ساڈے قابل احترام پروہنے پہلوں ہی ساڈے سٹیج دا شنگار بنے آ۔ اللہ پاک انہاں دیاں پگاں ہور اچیاں کرے۔ جناب، تسی سوہنے صبح دی وا ورگے، ساڈے پنڈ نوں جاندے راہ ورگے، تہانوں بھلیے وی تے کنج بھلیے، تسی آؤندی جاندی ساہ ورگے۔ بہت شکریہ جناب۔ ساڈے سٹیج توں میرے واسطے انعام اپڑیا شیخ طارق سہیل لالی صاحب، ساڈے پروہنیاں the list وچوں، بہت شکریہ جناب۔ تے جناب قابل احترام مہر عالمگیر ترکڑ صاحب، جناب مہر عالمگیر ترکڑ صاحب۔ شیرپور دے لاگے اک پنڈ آ، جیہنے وارث شاہ دی کتاب لکھی نا، میرے ذہن چ اوہی بابا گھمن لگا۔ بابے نوں 2 منٹ کڈھ کے دے دے ذہن چ۔ وارث شاہ دی کتاب نہیں لکھی مولوی ترکڑ صاحب، اوہ پنڈ آ اوہدا، میری اوہی۔ جناب قابل احترام مہر عالمگیر ترکڑ صاحب، ایہہ ساڈے ترکڑ ساڈے لاگے پنڈ آ۔ جناب مہر عالمگیر ترکڑ صاحب، اللہ پاک عزت، زندگی، تندرستی دیوے۔ انہاں لجپالاں والوں وی پورے سٹیج توں میرے واسطے انعام اپڑیا۔ بہت شکریہ جناب، محبت، پیار، پریت دا۔ انشاءاللہ، انشاءاللہ سعد رضوی صاحب دا ایہہ جرنیل ایم پی اے بنوں گا۔ پاکستان تحریک لبیک، لبیک یا رسول اللہ دا مجاہد ایہہ ساڈے سٹیج دا شنگار بنیا۔ بہت شکریہ تہاڈی تشریف آوری دا۔ جناب شیخ طارق سہیل لالی صاحب، بہت شکریہ تہاڈی وی تشریف آوری دا۔ انہاں دوواں پروہنیاں ولوں میرے واسطے بطور بطور اناؤنسر اپنا پروہنا سمجھدیاں ہویاں فیصل آبادوں میرے واسطے انعام اپڑیا، بہت شکریہ جناب۔ تے ہن جیہڑے ساڈے پروہنے اپڑے آ، چوہدری باسط آرائیں 113 چک والے جناب، قابل احترام 113 10 آر، حاجی اشرف دھاریوال، چوہدری مٹھو دھاریوال، چوہدری ارشد چھینا 121 10 آر، جناب چوہدری ارسلان جٹ، ایہہ ساڈے عزتاں لجاں والے پردھان ساڈے سٹیج دا شنگار بنے آ۔ بہت شکریہ تہاڈی تشریف آوری دا۔ استاد اسلم مچھو جی، ٹیم لے آؤ، برائے مہربانی ٹیم لے آؤ۔ استاد اسلم مچھو جی، ٹیم لے آؤ، ٹیم لے آؤ بھا جی، ٹیم لے آؤ برائے مہربانی۔ سیانے کہندے، موڑیے نہ کہنا کدے وی پنچیت دا، ماپیاں نوں موقع دئیے نہ شکایت دا۔ سانجھی ونڈ توں بناں پچھیاں رکھ کدی وڈھیے نہ، گھر وچ بہہ کے تے گال کدی کڈھیے نہ، تے ماریے نہ بھانی کدی ہوندے ہوئے ساک نوں، اگ بالن ڈائیے نہ کدے وی جواک نوں، تے موت دے شریک گھر جانوں کدی رہیے نہ، اپنے توں وڈے نوں مندا بول کدی کہیے نہ، تے سفر دے وچ نئیوں بہتا کھائی دا، تے نت سوہرے جا کے قدر نئیں گھٹائی دا، تے اولاد دا نہ مہنا دئیے کدے بانجھ نوں۔ چغلی تے شک سجنو توڑ دیندے سانجھ نوں، چغلی تے شک سجنو توڑ دیندے سانجھ نوں۔ آ جاؤ یار، ٹیم اے۔ استاد اسلم مچھو صاحب، کتھے چلے گئے او؟ آ جاؤ ویرے، آ جاؤ۔ شاباش، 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 منٹ مارو ذرا، گراؤنڈ دا شنگار بنو۔ ساڈے عزتاں لجاں والے پردھان پروہنے جناب، قابل احترام، ساڈے اج دی ایہہ سوہنی تقریب دے سوہنے پروہنے ساڈے سٹیج دا شنگار بنے آ۔ بہت شکریہ ایہناں لجپالاں دی محبت پیار پریت دا۔ تے آ جاؤ ٹیماں ویرے، ٹیماں، آ جاؤ ٹیماں، آ جاؤ ٹیماں۔ استاد امین جٹ کبڈی کلب آ گئی آ گراؤنڈ۔ دوواں ٹیماں دا تعارف کر کے اپنی کرسی صدارت تے آؤن گے تے فیر ہووے گا میچ سٹارٹ۔ اج سانھاں دا بھیڑ ہونا جہانیاں دی دھرتی تے۔ اج ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نئیں رجنا۔ ودھ دل دیاں تڑپاں ہونیاں، شیراں دیاں جھڑپاں ہونیاں، بدلاں نے چڑھ چڑھ گجنا، دل ویکھ ویکھ نئیں رجنا۔ اج اس دھرتی تے شیراں دیاں جھڑپاں ہونیاں۔ اللہ دی مہربانی نال ساڈے انشاءاللہ، انشاءاللہ پاکستان تحریک لبیک دا شہزادہ، انشاءاللہ، انشاءاللہ MPA مہر عالمگیر ترنگڑ صاحب، جناب اوہناں دے نال سخی عالم رحمانی، جناب چوہدری ظاہر فاروق نجر صاحب، چوہدری عامر نجر صاحب، جناب چوہدری عثمان جٹ چھانا کباڑیا، شیخ طارق سہیل لالی صاحب، جناب چوہدری عامر ارائیں کسٹم پولیس، چوہدری منشا جٹ سرا، جناب قابل احترام حاجی باسط ارائیں 113-10R، حاجی اشرف دھاریوال، چوہدری مٹھو دھاریوال، چوہدری ارشد چھینا 121-10R، Arsalan جٹ، چوہدری ثاقب وحید ارائیں، چوہدری عمیر جٹ، چوہدری یاسر رندھاوا، چوہدری عالم شیر وڑائچ۔ بہت شکریہ ساڈے ایہناں لجپال شہزادیاں دی تشریف آوری، محبت پیار پریت دا۔ ست بسم اللہ جناب، ست بسم اللہ۔ ویلکم جناب، ویلکم، خوش آمدید۔ ایہناں پروہنیاں دے وچوں تناں پروہنیاں ولوں میرے واسطے وی محبتاں اپنیاں، بہت شکریہ جناب۔ ساڈے شیخ طارق سہیل لالی صاحب، انشاءاللہ، انشاءاللہ ساڈے MPA صاحب، انشاءاللہ مہر عالمگیر ترنگڑ صاحب تے جناب کسٹم والے، پولیس والے جناب عامر ارائیں صاحب، ایہناں تناں پلیئراں مہماناں ولوں بطور اناؤنسر ساڈے واسطے وی انعام اپڑیا۔ بہت شکریہ جناب ایہناں لجپال شہزادیاں دی محبت پیار پریت دا۔ ہن میچ شروع کرا لو ویریو، میچ شروع کرا لو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ کل نوں اس گراؤنڈ دے وچ اک پاسے قادر آباد دی ٹیم پاکستان آرمی استاد نصیر جٹ لے کے آؤگا، دوجے پاسے لالا عبیداللہ کمبوہ لالا کبڈی کلب لے کے آئے گا گراؤنڈ دے وچ۔ تے کل نوں ساڈے گراؤنڈ دے وچ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ فخر کھاریاں، فخر پاکستان، فخر پاکستان دی کبڈی دا اک وڈا ناں جناب ساجا پہلوان، دنیا کبڈی دا مہان پروموٹر، اللہ پاک عزت، زندگی، تندرستی دیوے ساڈے لجپال شہزادے ساجے پہلوان نوں۔ ایہہ اوہ ساجا پہلوان آ جیہڑا عامر رشید لک ورگے ملے ہیریاں دی پاکستان دے وچ حق سچ دی آواز دا علمبردار عامر شہزاد لک، منڈی بہاؤالدین والا ساڈا شہزادہ، کبڈی جان پنجابیاں دا مہان اک وڈا ناں چوہدری عامر شہزاد لک دا ویر آ ساجا پہلوان۔ تے ساڈے ورگے جیہڑے ماڑے کبڈی دے بندے آ نا، اوہناں لئی بوہڑ دی چھاں ساجا پہلوان فخر کھاریاں اس گراؤنڈ دا شنگار بنن گے۔ چلو جی ویر جی، ہن ٹیماں جاپھی دے دیو ذرا۔ میں جی چٹے کپڑیے باہر تے جنہاں نے کسے ہور رنگ دا سوٹ پایا اوہ وی باہر، کیونکہ بندہ کوئی وی گراؤنڈ تے نہیں رہوگا۔ برائے مہربانی۔ چلو جی، چلو ویر جی، میچ شروع کرو، میچ شروع کرو بھا جی۔ نمبر لے۔ تگڑا ہو، نمبر لکھنا 148۔ اوتھے چلا جا۔ کالے، اوتھے آ جا۔ اوتھے اندر چلا جا، اندر۔ آ جا۔ نمبر لکھنے آ۔ لڑائی پئے گی۔ اوتھے پانی، او ٹینکی، او ٹینکی پانی، گلاس کتھے اے، گلاس؟ چلو جی، چلو استاد جی، جاپھی دیو، جاپھی دیو دوویں ٹیماں۔ استاد کالے، توں ایتھے آؤنا یار، توں کدھر جاؤ؟ ایتھے آ یار، استاد کالے۔ بھائی صاحب، ایتھے آ کے جگہ پئی آ۔ چلو جی، چلو ویر جی، چلو جاپھی دیو، جاپھی دیو دوویں ٹیماں۔ ایدھر دیکھ یارا، استاد امین جٹ کبڈی کلب ولوں۔ قاسم چھرا، بلال جٹ، افتخار وڑیچ تے ارلی کنی تے آ عاقب چانڈیا۔ قاسم چھرا۔ 20-5-20 دا پورا میچ۔ ریفری دا فیصلہ حتمی تے واٹر بریک ہوؤگی 10 منٹ توں بعد۔ بلے بلے کراؤنی آ کبڈی دی۔ وقاص رشید کمبوہ نے اج بلے بلے کراؤنی آ۔ او بھائی، ایڈا سوہنا گراؤنڈ آ۔ چونا لیاؤ جی، چونا۔ چونے والا کتھے آ ویرے، جیہنے چونا لاؤنا گراؤنڈ چ؟ آ جاؤ۔ چلو جی، بسم اللہ، شروع کرو استاد محترم۔ استاد رمضان پہلوان اک پاسے تے دوجے پاسے سرور فوجی۔ ایہہ ہے ساڈے میچ ریفری جی، اک پاسے سرور فوجی، دوجے پاسے رمضان پہلوان۔ چلو جی استاد محترم، مارو سیٹی۔ کہندے سیٹی دی رمز ہوندی آ کسے کسے نوں، ہر کوئی نہیں سکدا وجا سیٹی۔ سیٹی مار کے ریفری کھول دیندے تے دیندی آ میچ چلا سیٹی۔ تے بس اڈے چ کنڈکٹر مارن سیٹی۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے جنید بھٹی، چل وی بھٹیا۔ جنید بھٹی دی کبڈی پئی آ۔ اگے کنی تے آ بھاولی جٹ، ٹکر ہوئی آ جگے جٹ نال۔ جگا جٹ، جیا جٹا، جگا، جگا، جگا تے جنید بھٹی، جگا، ہائے ہائے، آ جیا جگیا، جگے ماریا لال پور ڈاکا تے تاراں کھڑک گئیاں۔ جیا جگیا، ڈھول والیا، تینوں تیری سس دا واسطہ اے، بند رکھ۔ نمبر ہو گیا جی جگے دا، نمبر ہو گیا جگے دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا ماکھا جٹ۔ چل او جٹا، چک دے پھٹا۔ فیصل آباد تیرا جپھا ہوندا نا پت، کم از کم جگیا تیرا 10,000 دا جپھا سی ایہہ۔ آ دیکھ یارا، اینی گرمی چ وی بڑی ٹھنڈ آ۔ عاقب چانڈیا، ہائے ہائے۔ او بھائی، ہیلو، ایہنوں بند ہوؤگا کہ نہیں بھائی؟ نمبر ہو گیا جی ماکھے جٹ دا، نمبر ہو گیا ماکھے جٹ دا۔ کبڈی پاؤن آ گیا راشد جٹ۔ جگیا، ایدھر آ بئی۔ بیٹا، اوہناں نوں دینا، دے بیٹا۔ دیا، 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 دیا۔ بھاولی جٹ، آ ویکھ یارا بھاولی، آ چیچہ وطنی دا پردھان آ پتر۔ راشد جٹ بتی والے نوں، راشد جٹ نوں لگا منڈا گڑھے موڑ والے نوں، تے نمبر ہو گیا راشد جٹ دا، نمبر ہو گیا پت جٹ دا تے دھوندا ویکھ پٹ دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا مانا جٹ، اک عرفان مانا جٹ لدھیانیاں، اودھر لگ گیا منڈا۔ ہائے ہائے، دیکھ یارا منڈے دیاں لگنیاں۔ ایہہ استاد امین جٹ کبڈی کلب ولوں کاشی۔ او بھاجی، ایہہ جیہڑے گراؤنڈ چ بندے کھلوتے، یا بہہ جاؤ یا باہر آ جاؤ، یا بہہ جاؤ یا باہر آ جاؤ ویرے۔ آ سفید کپڑے والے جنے بندے آ، یا بہہ جاؤ یا باہر آ جاؤ، فیر نہ کہو میری بے عزتی کیتی آ۔ جنے بندے یا بہہ جان یا باہر آ جان، تہاڈی مہربانی آ۔ چٹے کپڑے والے بندے، کوئی بندہ گراؤنڈ چ نہ ہووے، تہاڈی مہربانی۔ تھلے بہہ جاؤ بھائی، تہاڈی مہربانی۔ سفیان چیتا، آ مانا چیتا، پاکستان آرمی، استاد نصیر جٹ مان کردا اس منڈے تے۔ سفیان چیتا، رحمانی برادری، ایہہ میری برادری دا شہزادہ وا انشاءاللہ۔ چیتیا تگڑا ہو جا ذرا، 10 لکھ روپیہ انعام رکھیا آپاں رحمانی کبڈی کپ دا، انشاءاللہ میرے اپنے پنڈ۔ اودھر دیکھ یارا منڈا عمر کمانڈو، منڈی یزمان والا کمانڈو، نمبر ہو گیا عمر کمانڈو دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا نعیم جٹ۔ اساں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑ تائیوں ہو گئیاں ہڈیاں۔ رج کھادا نالے اسیں سانبھیاں نیں جاناں، تائیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ آ جیا جٹا، نعیم جٹ، نمبر ہو گیا جی نعیم دا۔ اودھر کبڈی پاؤن واسطے چلا گیا فیر اک واری ماکھا جٹ۔ چل جٹا، ماکھا جٹ، آیا جٹ وا۔ ماٹھا جٹ، استاد امین جٹ، استاد امین جٹ، اوس پاک پوتر دھرتی دا ہیرا پوتا، جٹاں دا ماٹھا جٹ۔ ایدھر گڑھے موڑ دی دھرتی آ گیا راشد جٹ، بھاولی جٹ وی کھڑا تے دوجے پاسے لگ گیا منڈا جگا۔ آ جگا، آ جگا، جگا، جگا۔ جیو جگیا۔ جے میں جاندی جگے نے مر جانا تے کدی تھاں دو جمدی جگیا۔ ٹر پردیس گیا تے بوہا وجیا۔ اودھر کبڈی پاؤن واسطے چلا گیا منڈا فیر اک واری۔ رنگ مشکی نہ کھنگ نہ خشکی۔ کبڈی تے آ منڈا عثمان ڈوگر۔ آ جیو سرداراں دا پت، سردار عثمان ڈوگر۔ نمبر ہو گیا عثمان، ہلے تیکر شاد بھاولی نہ ہوئی اے ٹکر تے نمبر ہو گیا جنید بھٹی دا۔ اودھر مانا جٹ چلا گیا ای۔ مانا جٹ سوہنا نہ کسے نوں گٹکیاں پاوے۔ لگا افتخار وڑیچ، ہاں وڑیچ تیار آ، لیکن نمبر ہو گیا مانے جٹ دا۔ جیو جٹا، پتھر شیشہ ٹچ نہ ہو جے، ویکھیں کدھرے سچ نہ ہو جے۔ یار میرا ہیرے ورگا، کھچاں نہ پھردا کھچ نہ ہو جے، کھچاں نہ پھردا کھچ نہ ہو جے۔ چیتا، سفیان چیتے نوں دو شکاری لگے، لیکن اپنے جال سانبھ کے رکھو۔ نمبر ہو گیا 110 TNR دی دھرتی دے سفیان چیتے دا۔ آ جیو چیتیا، ایدھر کبڈی پاؤن واسطے آ گیا منڈا ماکھا جٹ۔ اکو پنڈ، اکو پنڈ، دھوڑاں وکھو وکھ۔ آ ماکھا جٹ، ماکھا جٹ تے نمبر ہو گیا ماکھے جٹ دا۔ آ جیو جٹا۔ او یار، تہانوں اپنے ماں پیو دا واسطہ، اک واری تاڑی مار دیو ایداں دی کبڈی تے۔ نمبر ہو گیا ماکھے جٹ دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا نعیم جٹ۔ سوہنا چٹا ددھ جوان دا جثہ اے جی۔ آواز ماریا کر بچیاں نوں۔ میں کیوں آواز ماراں جی بغیر کہن توں؟ میں نہیں بھائی آواز مارنی بغیر کہن توں۔ نہیں نا، غلط گل آ۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا عمر کمانڈو۔ کمانڈو، ہائے ہائے، دیکھ یارا کمانڈو، ہو جاندا ای کمانڈو۔ میرے ڈھول سپاہیا، تینوں رب دیاں رکھاں۔ نمبر ہو گیا کمانڈو دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا راشد جٹ، گڑھے موڑ دی دھرتی۔ ٹوٹے میمن ماواں پت جوان نے کیتے، ددھ پیتے نہ گھیو دے چھنے پیتے، تے ہناں وانگر پارس سردار عثمان ڈوگر۔ چل ڈوگرا، اس سردار عثمان ڈوگر دی کبڈی، کتے انصر ڈوگر آ، کتے شہزاد اکمل ڈوگر، کتے ذوالقرنین ڈوگر دی گل آ۔ ہو گیا عثمان ڈوگر، نمبر ہو گیا عثمان ڈوگر دا۔ کبڈی پاؤگا جنید بھٹی۔ چل بھٹیا پا کبڈی۔ جنید بھٹی دی کبڈی ویکھنی آپاں۔ پت پیدا تے کردی کل دنیا، کھلاڑی بنا وکھالنے بڑے اوکھے۔ سیوا پتراں دی ہوندی ہڈ بال کے جی، ہڈ بالنے لوکو بڑے اوکھے۔ تے گلیں باتیں کلام سارے کر لیندے، پت پالنے لوکو بڑے اوکھے۔ نمبر جنید بھٹی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا فیر اک واری مانا جٹ۔ چل جٹا، مانے جٹ دی کبڈی ویکھ۔ مانا جٹ، مانا جٹ تے نمبر وی مانے جٹ دا۔ عاقب چانڈیا، لیکن نمبر مانا جٹ کہندا، چانڈیا صاحب نمبر میرا۔ آ گیا منڈا، ایہنوں کہندے آ سفیان چیتا۔ 110 TNR دی دھرتی دا پردھان آ پت، رحمانی برادری دا مان آ پت۔ سفیان چیتا پاکستان آرمی، سفیان چیتا پاکستان آرمی۔ جاپھی وی تگڑا لگا دیکھ، لیکن منڈا ہو گیا، آؤ جاندا ای چھاں کر کے۔ سوہنا اے نا تاں کر کے۔ نمبر ہو گیا سفیان چیتے دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا ماکھا، ماکھا جٹ۔ چل ماکھیا، سلطان راہی دیاں فلماں ورگا نام منڈے دا۔ ماکھا جٹ، ماکھا جٹ، جٹ۔ نمبر ہو گیا ماکھے جٹ دا، نمبر ہو گیا ماکھے جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر اک واری جٹاں دا پت آ گیا نعیم جٹ۔ چل وی جٹا، نعیم جٹ، بھاولی، جگا، جگا تے بھاولی کنیاں ملی کھڑے آ۔ بھاولی جٹ تے جگا دوویں کنیاں ملی کھڑے آ۔ آ لگا ای جگا تے ایہہ نمبر ہو گیا جی نعیم جٹ دا، نمبر ہو گیا نعیم جٹ دا۔ پت جٹ دا تے دھوڑاں ویکھ پٹ دا، نمبر ہو گیا نعیم جٹ دا۔ کبڈی پاؤ گا اگلی منڈا عمر کمانڈو۔ چل وی عمر کمانڈو، انگلینڈ دے وچ ساڈا کمانڈو دھوڑاں وٹی جاندا وا، کالے 75 والا بلال کمانڈو، استاد ماسٹر ریاض دا شاگرد، منڈی یزمان والا۔ آہ دیکھ یارا، پاکستان آرمی دا شہزادہ راشد جٹ، راشد جٹ تے نمبر ہو گیا جی بھاولی جٹ دا۔ آ جی او بھاولی، اسیں شیر آں دھرت پنجاب دے، اسیں اگے لاؤندے پئے۔ بھاولی ایدھر آ یار، استاد کاکے گجر ولوں اپنا انعام لے لا ویرے، استاد کاکے گجر ولوں اپنا انعام لے لا۔ استاد کاکا جی، اسیں چھیتی کتے بغیر کہے توں واج نہیں ماری، جو مرضی ہووے، جنا چکر مہمان نے نہیں کہنا، اسیں ادھی دیہاڑی نہیں لینی ایہناں کول، اللہ دی مہربانی نال۔ اودھر دیکھ یارا، کبڈی پاؤن واسطے آ جی او شہزادیا۔ نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر ہو گیا عثمان ڈوگر دا۔ اگلی کبڈی بھٹی آ گیا، جنید بھٹی، جنید بھٹی۔ چل وی سدھیر جٹ دا علاقہ، حاصل پور دا شہزادہ جنید بھٹی، جنید بھٹی۔ دیکھ یارا منڈے دا پریس چیک کر یارا، نمبر ہو گیا جی جنید بھٹی دا، نمبر ہو گیا بھٹی دا۔ میں دلہ بھٹی باہر دا، میری مغل نہ بھلسن یاد، مینوں رولن والے رل گئے، میں ہلے تکر شاد، میں انکھی پتر لاڈلا، مینوں سب آکھن وریام۔ کبڈی پاؤن واسطے گیا ہویا مانا جٹ، کتے عرفان مانا لدھیانیا جٹ، کتے قادر آباد والا استاد مانا جٹ، استاد نصیر جٹ دا، جیہڑا کل نوں انشاءاللہ اک پاسے لالا عبیداللہ کمبوہ، دوجے پاسے قادر آباد کبڈی کلب، کل نوں ایسے گراؤنڈ دے وچ بلے بلے ہوؤگی۔ سفیان چیتا آ گیا ای، سفیان چیتا تے جگا، جگا تے چیتا، نمبر ہو گیا چیتے دا۔ آ جی او چیتیا، کہندا لے ڈک لا، میں جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا پچھانہہ نوں۔ اللہ سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ ماکھا جٹ آیا ای، لے وی ماکھا جٹ، دھوڑاں وٹ ہاں یارا۔ ماکھے جٹ دی کبڈی، نمبر وی ماکھے جٹ دا، نمبر وی ماکھے جٹ دا، نمبر ہو گیا جی ماکھے جٹ دا۔ کبڈی پاؤ گا راشد جٹ گڑھے موڑ والا۔ چل وی گڑھے موڑ والیا جٹا، چٹا ددھ جوان دا جثہ اے جی، چن چڑھیا جیویں میدان دے وچ، کوڈی انج دی کھیڈی اے راشد جٹ نے۔ آ بھا لگا ہویا جگا، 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 آ جاندا ای جٹ۔ دیکھ یارا کداں نکلیا، جداں کھرے چ نہاؤندیاں صابن دی گاچ نہیں ہتھوں نکلدی، اوہ ڈگدی وی اوتھے، بندہ چکدا نہیں وی دفع کرو۔ کبڈی پاؤن واسطے آ گیا کمانڈو۔ چل وی عمر کمانڈو، ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے۔ توں لبھدی پھریں بازار کڑے، ایہہ سودا نقد وی نہیں لبھدا۔ توں لبھدی پھریں ادھار کڑے، ایہہ دین اے میرے داتا دی، نہ ایویں ٹکراں مار کڑے۔ آؤ جاندا ای عمر کمانڈو نچدا ٹپدا۔ اگلی کبڈی پاؤ گا منڈا نعیم جٹ۔ سوہنا جیہا سریر آ منڈے دا، سٹوڈنٹ منڈا کبڈی دا سٹار بنیا کھڑیا ای۔ چھڈو جی چھڈو، بھاولی جٹ جی، ایداں نہیں۔ سپ دھی نوں لڑے تے وس ماں نوں چڑھے، ایداں نہیں۔ جیہنے ٹچ ماریا، جپھی اوہنے ہی پاؤنی آ۔ جی اوئے، جی او نعیم جٹ، اللہ پاک غریق رحمت کرے۔ ایہہ زبیر بلوچ ساڈا فخر آباد والا، اوہدا سٹائل ماریا منڈے نے۔ اودھر کبڈی پاؤن واسطے سردار عثمان ڈوگر، ڈوگراں دا پت، سرداراں دا پت، سردار عثمان ڈوگر۔ اگوں لگا ہویا منڈا بلال جٹ، لیکن ڈوگر کہندا جٹ صاحب نمبر ہمارا۔ کبڈی جنید بھٹی دی، چل وی بھٹیا پا کبڈی۔ جیہڑیاں لین اڈاریاں نال بازاں، اوہ بلبلاں تھک مریندیاں نیں۔ اوہناں ہرنیاں دی عمر ہو چکی، پانی شیر دی جوہ چوں پیندیاں نیں۔ آ دیکھ یارا بھاولی جٹ، نمبر ہو گیا جی جنید بھٹی دا، نمبر ہو گیا جنید بھٹی دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا مانا جٹ۔ بنھیاں نیں پگاں، اسیں کیتی سرداری، کوڈی دے میدان وچ ویکھ جینداری۔ شوق نال بندے آں کوڈی دے کھلاڑی، ایہہ ماں کھیڈ کوڈی سانوں جان توں ہے پیاری۔ آؤ جاندا ای مانا جٹ، نمبر ہو گیا مانے جٹ دا۔ کبڈی پاؤ گا سفیان چیتا۔ چیتے دیاں ہوندیاں ایتھے کر کر گلاں، وچ میدان دے ریڈاں پاؤندا جیویں ساگر دیاں چھلاں۔ نمبر ہو گیا جی چیتے دا۔ چیتے نے ٹچ مار لیا ویرے، نمبر ہو گیا سفیان چیتے دا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، ٹھنڈے، cool down, I love you. چلو، کبڈی کیہڑا منڈا پاؤ گا؟ ماکھا جٹ، چل وی جٹا، ماکھا جٹ۔ کرنی چھڈ دے چھوٹیا ویرا ریس شرابیاں دی، آ پیندے ویکھ پٹاکے، کوڈی کھیڈ پنجابیاں دی۔ بہت شکریہ جناب، نجر برادری ولوں 500 روپیہ بطور اناؤنسر اپنے، شکریہ۔ ادھر دیکھ یار، ہائے ہائے، نجر برادران، بہت شکریہ جناب ساڈے نجر برادران۔ چوہدری زاہد فاروق نجر صاحب، چوہدری عامر نجر صاحب، دبئی والے۔ بہت شکریہ جناب نجر برادران، ساڈے ورگے نکمیاں نوں اس قابل سمجھیا۔ کبڈی پاؤن واسطے راشد جٹ، جٹ تے جگا۔ ہائے ہائے، نمبر ہو گیا جٹ دا۔ ایہہ باکسنگ دے وچ منڈے نیں، استاد فاروق دا منڈا شاگرد آ، سٹوڈنٹ سپورٹس بورے والا، ایہہ اوہناں دا شاگرد آ باکسنگ دے وچ۔ تے کبڈی دے وچ لالے عبید اللہ کمبوہ دا شاگرد آ منڈا، راشد جٹ گڑھے موڑ والا۔ کبڈی پاؤ گا کمانڈو، چل کمانڈو، کمانڈو دی کبڈی ویکھ ذرا۔ استاد شبیر والے دے چار شیر کھڑے آ۔ آہ کیہڑا لگ گیا، آہ کیہڑا جڑ گیا؟ پھس گئی جان شکنجے اندر تے جیوں ویلن وچ گنا۔ او چھرا لگا سی، لیکن کہندا چھرا جی، تسیں سائیڈ تے ہو جاؤ ذرا، اسیں اج چھرے اپنے تکھے کرائے آ۔ نمبر ہو گیا کمانڈو دا۔ کبڈی پاؤ گا نعیم جٹ، چل وی جٹا۔ آیا جٹ وارے تے ددھ مکھناں دا پلیا، انج لگدا جیویں پنڈے تے گھیو ہے ایہنے ملیا۔ تے ہائے ہائے، آ جیو نعیم جٹ، آ جیو جٹا، بلے بلے کرا تی آ پترا، اللہ پاک عزت زندگی تندرستی دوے۔ آ دیکھ یارا، کہندے چدھراواں گھرو گھری بڑیاں ہوندیاں، لیکن اوہ چدھراواں بلے بلے ہوندیاں جیہڑیاں پنڈ میدان دے وچ نظر آؤن۔ بہت شکریہ استادو، تہاڈا جیہڑا وی ناں، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسیں دسیا کہ جوان ہی جواناں دی قدر کردے آ۔ چل وی جنید بھٹی، جنید بھٹی، جنید بھٹی۔ واٹر بریک we ہون والی اے تقریباً 10 منٹاں تے۔ آ جنید بھٹی دی کبڈی تے لگ گیا منڈا۔ ہائے ہائے، نمبر ہو گیا جی جنید بھٹی دا۔ کوئی نہیں، کوئی نہیں، کول ڈاؤن، ٹھنڈے، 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 بس، بس۔ دھپھڑی نہ پا لئیں پٹ تے، اگے بڑی گرمی اے۔ نمبر ہو گیا جی جنید بھٹی دا۔ کبڈی پاؤ گا مانا جٹ۔ چل وی جٹا، کہندا گبھرو ددھ پین نوں ترسے، گھر وچ مجھاں بنھیاں 40، دبکا دبکا لے جاندی گڈی شام 6 وجے آلی۔ آ لگا فیر اک واری منڈا کاشی جٹ، لیکن جٹ جی شہزادیا ویکھ ذرا سٹ کے گیا، جداں کچا دوانا گھروں سٹی دا۔ جی او منڈیا، نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر ہو گیا مانے جٹ دا۔ کبڈی پاؤن واسطے چیتا آ گیا جی، سفیان چیتا، استاد فخر پاکستان، فخر کبڈی امین جٹ دے پنڈ دا مان آ پتر توں۔ ایہہ آ منڈا سفیان چیتا۔ اللہ پاک عزت زندگی تندرستی دوے۔ ایہہ مالک نے تینوں عطا کیتا۔ کلام پاک چ لکھدے نا، وتعز من تشاء وتذل من تشاء۔ ماکھا، ادھر دیکھ یارا، ماکھا جٹ، ماکھا جٹ۔ ایہہ استاد مچھو دا کہندے منڈا شاگرد۔ بس، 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 cool down, cool down, cool down, آرام سے، اک دوجے ایداں پیار نال، پیار سے، محبت سے، پریت سے۔ I love you. چلو واپس۔ Very good. ایہنوں کہندے سپورٹس مین سپرٹ دا مظاہرہ کرنا ویرے، آرام نال، محبت نال، پیار نال۔ آ دیکھ یارا، کبڈی پاؤن واسطے آ گیا منڈا جٹاں دا۔ اک اک پٹ تیرا سوا سوا من دا۔ آ بھاولی جٹ کہندا میں ڈکدا جٹ نوں، جٹ نوں جٹ لگائی، سپ نوں سپ لگائی، سپ نوں سپ لڑے تے وس کیہنوں چڑھے؟ بھاولی جٹ تے راشد جٹ، جٹ نوں جٹ، جٹ نوں جٹ۔ نمبر راشد جٹ دا، نمبر ہو گیا راشد جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا فیر اک واری ماکھا۔ عثمان ڈوگر، عثمان ڈوگر، چل ڈوگرا، عثمان ڈوگر دی کبڈی، سرداراں دا پت، سردار عثمان ڈوگر تے لگا ہویا بلال، بلال جٹ۔ نمبر ہو گیا جی۔ عثمان ڈوگر دا۔ نمبر ہو گیا عثمان ڈوگر دا، سفیان چیتا۔ چل چیتیا، سفیان چیتا۔ نہیں سفیان ورگے جمدیاں ماواں پتر روز دیہاڑے۔ ایہنے مار کے حب تے بکلاں دے وچ کئی گبھرو سجناں والے۔ چیتا۔ اگوں جافی وی تگڑا، لیکن چیتا، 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 ہائے ہائے، چیتا، ہائے ہائے، جنگل دے وچ سب توں بہتی پھرتی والا چیتا۔ نمبر ہو گیا سفیان چیتے دا۔ آ مان آ کبڈی دا۔ چیتیا ایدھر آ ذرا۔ ایہناں استاداں کول اپنا انعام لے، شہزادیاں کول۔ ایہہ مینوں ناں نہیں دسدے، کوئی گل نہیں۔ داتا پکوان سینٹر، استاد فانی۔ نعیم جٹ وی ریڈ پا کے سٹیج تے آوے۔ نعیم جٹ، جدوں وی توں ریڈ پاؤنی آ، توں سٹیج تے آؤنا ویرے۔ لو جی، بسم اللہ شروع ہو گئی۔ اللہ کرے، میں تے کہیا سی مینہ پین لگ پیا، لیکن بسم اللہ ہو گئی ویرے۔ جدوں مینوں کہنا، اودوں ہی میں سدنا کسے نوں۔ آ جنید بھٹی۔ نمبر ہو گیا جی جنید بھٹی دا۔ بھائی، دوواں امپائراں واسطے زید فروٹ طرفوں 1000 1000 روپیہ۔ 1000 1000 روپے پہلاں وی دینا۔ ساڈے ریفری آؤ جی ایدھر، ریفری آؤ بھا جی۔ استاد امین جٹ کبڈی کلب 24 پوائنٹ، استاد اسلم مچھو کبڈی کلب 27 پوائنٹ، تناں نمبراں دا فرق۔ تاڑیاں لا دیو یار۔ ریفری آؤ جی ایدھر، ریفری صاحبان۔ رمضان جٹ۔ استاد رمضان جی، استاد سرور فوجی جی، ایدھر آؤ، اپنا 1 1 ہزار روپیہ لے لو۔ چوہدری زاہد فاروق نجر صاحب، اوہناں ولوں 1 1 ہزار روپیہ دوواں ریفریاں لئی۔ بھائی پانی۔ جی، اوہ لیاؤ، چیٹو دے دیو۔ ہن ٹائم آ بھا جی، لیاؤ۔ بہت شکریہ جناب۔ چوہدری عثمان چھانا کباڑیا، اوہناں ولوں ٹورنامنٹ کمیٹی واسطے 10,000 روپیہ۔ بہت شکریہ محبتاں دا۔ شیخ سہیل احمد لالی صاحب، اوہناں ولوں 10,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے تے 500 روپیہ بطور اناؤنسر ساڈے واسطے۔ بہت شکریہ جناب۔ حاجی اشرف دھاریوال، اوہناں ولوں 20,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے۔ بہت شکریہ جناب، محبت پیار پریت دا سادہ 20,000۔ چوہدری باسط ارائیں صاحب، اوہناں ولوں وی ٹورنامنٹ کمیٹی واسطے 20,000 روپیہ۔ بہت شکریہ جناب چوہدری باسط ارائیں صاحب۔ بہت شکریہ جناب۔ ساڈے عزتاں والے ویر جناب چوہدری باسط ارائیں صاحب ولوں ایہہ آرڈر آ بھائی وقاص واسطے بھئی ہر سال تسی میلہ جدوں وی رکھنا ہووے رکھ لو، اسی تہاڈے نال آں۔ چوہدری باسط ارائیں صاحب، لو you. جناب چوہدری زاہد نجر صاحب۔ سجنو، بیلیو، مترو، جیہنے تاڑی نہ ماری، کبڈی نال منافقت ہونی آ، 12 وج کے 16 منٹاں تے اوہنوں کھرک پے جانی آ۔ چوہدری زاہد نجر صاحب ولوں 50,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے، بہت شکریہ۔ چوہدری عامر کسٹم آفیسر 10,000 روپیہ، جناب چوہدری ثاقب وحید ارائیں صاحب 20,000 روپیہ، چوہدری عمیر جٹ 20,000 روپیہ، چوہدری عالم شیر 20,000 روپیہ۔ مہر عالمگیر ترکڑ، انشاءاللہ، انشاءاللہ، ایم پی اے پاکستان تحریک لبیک۔ یار، یار رسولاں دے ناں تے جے مرضی ہے تہاڈی، تسی اس پروہنے واسطے وی تاڑی نہیں مارنی تے اللہ دا سپرد، ایہناں ولوں میرے واسطے وی 500 آیا، مار دیو تاڑی۔ مہر عالم 30,000 روپیہ۔ مہر عالم ترکڑ صاحب ولوں، مہر عالمگیر ترکڑ صاحب ولوں 30,000 روپیہ۔ انشاءاللہ، انشاءاللہ، ساڈے ایم پی اے صاحب۔ 30,000 روپیہ ساڈی اس ٹورنامنٹ کمیٹی واسطے تے میچ ہو گیا شروع تے کبڈی آ گئی عثمان ڈوگر دی۔ واٹر بریک توں بعد پہلی کبڈی عثمان ڈوگر۔ چل ڈوگرا، ڈوگر، ڈوگر۔ ارو تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ نمبر ہو گیا جی عثمان ڈوگر دا، نمبر ہو گیا عثمان ڈوگر دا۔ کبڈی پاؤگا سفیان چیتا۔ چل چیتیا پا کبڈی۔ سفیان چیتا آیا ای۔ چیتا آیا ای وارے تے، آ گیا چیتا۔ ہو جاندا ای چیتا، چیتا آیا، چیتا گیا۔ آہی گل آ۔ جیو چیتیا، کوڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ساہی وی تے ریڈاں پاؤندے دھس دھس کے۔ جپ۔ آ دیکھ رہا۔ جیو منڈیا۔ قاسم چھرا، چھرا۔ ہاں جی، او چھریا، نمبر ہو گیا مانے جٹ دا، نمبر ہو گیا مانے جٹ دا۔ کبڈی پاؤگا منڈا جنید بھٹی۔ چل وی بھٹیا، جنید بھٹی۔ نمبر ہو گیا جی۔ نمبر ہو گیا جی جاپھی دا۔ سجنو، بیلیو، مترو، ایہہ چودھری وقاص رشید کمبوہ دی جیہڑی کبڈی آ، ایداں دی کبڈی ویکھن نوں کتے مدتاں بعد ایداں دے میچ آؤندے آ۔ اوہنوں اپنے ماں پیو دی سونہہ لگے جیہنے کبڈی نال منافقت کرنی، تاڑی نہ مارے، نہیں تاں ایہہ سوہنے میچ واسطے تاڑی لازمی مارے جداں دا میچ ہون ڈیا۔ ہاں جی، او شہزادیو، نالے بغلاں نوں ہوا لگ گئی، نالے تاڑی وج گئی۔ بہت شکریہ۔ آ گیا منڈا جٹاں دا، نعیم جٹ۔ چل وی جٹا، چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا جیہڑا نعیم جٹ دی راہ ڈٹوگا؟ استاد نعیم جٹ کبڈی کلب، استاد اسلم مچھو کبڈی کلب۔ ماکھے ادھر آ بئی۔ ماکھے جٹ سٹیج نوں آ ویرے۔ کبڈی پاؤن واسطے آ گیا کمانڈو، عمر کمانڈو۔ نمبر ہو گیا جی عمر کمانڈو دا، نمبر ہو گیا عمر کمانڈو دا۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر آ گیا منڈا سفیان چیتا۔ چیتے دیاں ریڈاں لوکی ویکھن اڈیاں چک کے، نالے اڈدے پنچھی ویکھن وچ ہوا دے روکے۔ جگا کہندا میں چیتے نوں پاؤں گا نتھ۔ اوہے جگا چیتا، نمبر چیتے دا۔ آ جیو چیتیا، چیتیا ادھر آ ذرا اک واری سٹیج ول نوں۔ جناب چودھری وقاص رشید کمبوہ صاحب کہندے، چیتیا میرے کول آ جا۔ آ کبڈی پاؤن واسطے ڈوگراں دا منڈا آ گیا۔ آ چیچہ وطنی دا پردھان پت آ گیا ای کبڈی تے، سردار عثمان ڈوگر۔ چاراں جاپھیاں چوں کیہڑا منڈا جیہڑا اس منڈے نوں ڈک پاؤگا؟ لگ گیا منڈا بلال جٹ تے نمبر ہو گیا جی عثمان ڈوگر دا۔ بلال جٹ لگا سی، نمبر ہو گیا عثمان ڈوگر دا۔ اگلی کبڈی پاؤگا جنید بھٹی۔ لڑائی وچ وار تے بڑے ویکھے، نہیں وار کوئی تلوار جیہا۔ چل وی جٹا، ایہہ جنید بھٹی آیا ای، جنید بھٹی۔ جگا لگا بھٹی نوں، لیکن نمبر ہو گیا۔ انشاءاللہ، انشاءاللہ کل نوں اک پاسے لالا کبڈی کلب تے دوجے پاسے آؤگا قادر آباد کبڈی کلب۔ کل نوں فخرے کھاریاں، ساجا پہلوان، فخرے یورپ، ساڈے پاکستان دا مہان پروموٹر چودھری احمد شہزاد لک، کبڈی جان پنجابیاں دی، وقاص مغل دا مان رکھن واسطے ساڈا لجپال شہزادہ وی اپڑ رہیا۔ ادھر دیکھ یارا، منڈا کمال کر گیا، لک بھر گیا ای چانڈیا۔ عاقب چانڈیا، عاقب چانڈیا۔ آ پھس گئی جان شکنجے اندر تے جیوں ویہلن وچ گنا۔ روہ نوں کہو رے محمد، جے ہن روے تے مناں، جے ہن روے تے مناں۔ عاقب ادھر آ پت، ادھر آ ویریا، ادھر آ۔ چودھری وقاص رشید ولوں اشارہ آ گیا، جیہنے جپھا کرنا اوہ آ جاؤ یارا ادھر۔ کہندا تیلا تیلا اس دا ہریا ہوندا اے۔ آ گیا سفیان چیتا، اج تے ہو گئی چیتا ہی چیتا۔ دیکھو چیتا آیا ای۔ چیتا، اگوں جاپھی وی تگڑا، چیتے دے اگے شکاری وی تگڑا وا۔ چیتا، نمبر چیتے دا، نمبر ہو گیا چیتے دا۔ ایدھروں منڈے کول وی لئیں گے، ایہہ تے جعلی اے، ایہہ وی پھڑ لے۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا ماکھا جٹ۔ چل وی جٹا، ماکھے جٹ دی کبڈی ویکھنی آ۔ پتل کدی نئیں چمکدا سونے دے وانگوں، او گدڑاں نے کی بڑکنا شیراں دے وانگوں۔ ڈڈواں توں نئیں مٹنیاں سپاں دیاں لیکاں، کاواں توں نئیں ہونیاں ہنساں دیاں ریساں، کاواں توں نئیں ہونیاں ہنساں دیاں ریساں۔ کبڈی پاؤن واسطے نعیم جٹ۔ چل جٹا، لال رنگ دا کچھا، چٹا ددھ جوان دا جثہ، سوہنا سٹوڈنٹ منڈا کبڈی تے۔ بلے بلے کرائی آ نعیم جٹ نے، بلے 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 کرائی آ منڈے نے۔ آ جیو نعیم جٹ، نمبر ہو گیا جی نعیم جٹ دا۔ بے ہمتے نیں بہہ کے جیہڑے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ کھلوندے، سینہ پاڑ کے پتھراں دا۔ کبڈی کمانڈو دی، عمر کمانڈو۔ عاقب چانڈیے نے کمالاں دا جپھا لایا، اگے ویکھو کی بنوگا۔ عمر کمانڈو، کمانڈو ہو گیا جی کمانڈو، چھٹے تیر وانگوں کمانڈو۔ جیو کمانڈو۔ جناب، ساڈے عزتاں لجاں والے پردھاناں کول اپنا اپنا انعام لئی جاؤ بئی۔ ہر کبڈی تے ہن انعام آ کہندے دینا شروع کر دتا اسی انشاءاللہ۔ جنید بھٹی، ایدھر آ وی بچیا، ایدھر آ، ایدھر آ کو گھر۔ بہت شکریہ جناب۔ حاجی اشرف دھاریوال، اوہناں ولوں 500 روپیہ میرے واسطے وی اپڑیا، شکریہ محبتاں دا۔ جنید بھٹی کہندے سٹیج تے آئی جاؤ ہن۔ چوہدری باسط ارائیں صاحب، ایہناں دوواں پروہنیاں نے میرے واسطے 500 روپیہ بھیجیا جی، شکریہ۔ آہ دیکھ یارا منڈا، ہائے ہائے۔ چوہدری باسط ارائیں صاحب، حاجی اشرف صاحب ولوں 500-500 روپیہ ریفریاں لئی وی۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا سفیان چیتا۔ چل وی چیتیا۔ 500-500 روپیہ جناب ساڈے باسط ارائیں صاحب، چوہدری اشرف دھاریوال صاحب ولوں ریفریاں لئی بئی 500-500 روپیہ۔ ایہہ دوواں پروہنیاں ولوں ٹوٹل 1500 روپیہ جی، 500 میرے واسطے، 500-500 دوواں ریفریاں لئی۔ بہت شکریہ۔ نمبر ہو گیا جی سفیان چیتے دا، نمبر ہو گیا سفیان چیتے دا۔ اگلی کبڈی کیہڑے منڈے نے پاؤنی آ؟ کبڈی پاؤنی آ ماکھے جٹ نے۔ چل او جٹا، چل او جٹا، سجناں نال وپار نہ کریے، نہیں تے فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گناہی ہووے، اوہدے عیب شمار نہ کریے، تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم سجن تے مرن تے مریے، نہیں تاں پہلوں پیار نہ کریے، نہیں تاں پہلوں پیار نہ کریے۔ انشاءاللہ، انشاءاللہ کل نوں اس گراؤنڈ دے وچ صدر انجمن کمبوہ، ساڈے پاکستان دی کمبوہ برادری دے جنے وی لیڈراں نال کل نوں اس گراؤنڈ دا شنگار بنن گے۔ اس توں علاوہ پاکستان مسلم لیگ نون دے ایم پی اے، ایم این اے صاحب، اوہ وی کل نوں اس گراؤنڈ دا شنگار بنن گے۔ اللہ کرے کل نوں خیر ہو جوگی۔ امید تے اللہ پاک دے گھر دے وچ رکھنی چاہیدی۔ انشاءاللہ، انشاءاللہ صدر انجمن کمبوہ ساڈے اس گراؤنڈ دا شنگار بنن گے۔ کمبوہ برادری دے سارے پردھان کل نوں انشاءاللہ وقاص رشید کمبوہ صاحب دے پیار بھرے سدے تے اس گراؤنڈ دا شنگار بنن گے تے اوہناں دے نال انشاءاللہ، انشاءاللہ پاکستان مسلم لیگ نون دے شہزادے ایم پی اے، ایم این اے صاحب وی ساڈے اس گراؤنڈ دا شنگار بنن گے۔ تے نمبر ہو گیا جی۔ چھڈو، چھڈو، ریفری دی وی سن لیا کرو، رشتے کراؤن آیا ایتھے۔ جی او بھاولی جٹ، ایدھر آ۔ بھاولی، بغل تھلے کر لے، منائیاں توں اج پتہ۔ ہاں جی، کل انشاءاللہ جی۔ 10 بجے رائٹ ٹائم میچ ہو جائے گا کل انشاءاللہ۔ انشاءاللہ رائٹ ٹائم 10 بجے کل تگڑا مقابلہ جی، لالا کبڈی کلب اور قادر گنڈ کبڈی کلب۔ ایدھر ویکھو عمر کمانڈو۔ ہائے ہائے، عمر ایدھر ذرا۔ او بھائی ثاقب کول تے بھائی عمیر کول چل ذرا۔ اودھر عالم شیر وڑائچ وی بیٹھا۔ چل وی سوہنیا۔ سفیان چیتا۔ کہ باجھوں محنت کدے نہیں رزق ملدا، سنجے کھیت نہ ہون خوشحال آپے، تے ہمت رکھ دے ٹرن the پیر جیہڑے۔ رستہ منزل دا لیندے بھالیا پئے سفیان چیتا۔ اگلے پاسے چار جاپھی بھرنا سوہنیا، کہندا میرا ڈک نہ، میں جانا ہن گانہہ نوں، کدے مڑ کے نہ ویکھاں گا پچھانہہ نوں۔ رب سوہنا اج مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے۔ مان سفیان تے سٹیج تے آؤنا۔ ہر ریڈر اپنا پوائنٹ لین توں بعد، جاپھی جپھا لاؤن توں بعد اپنا انعام لازمی لینا جی۔ چل وی سوہنیا، عثمان ڈوگر، منڈا ڈوگراں دا آ گیا ریڈ تے۔ کہ چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت پنجاب دا تے ماں دا ای لالا، جمیا ای کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ عثمان ادھر سٹیج تے۔ ادھر بھائی ثاقب بھائی صاحب آف دبئی، عالم شیر وڑائچ اور مہر جٹ صاحب نال پورا مان بخشدے ہوئے کھڈاریاں نوں۔ چل وی سوہنیا، بھخیا ہویا ماں کھیڈ کبڈی دا میلہ، بھائی وقاص رشید کمبوہ دیاں محنتاں۔ ادھر نئیں سٹیج تے۔ ہاں، اپنا پوائنٹ مکمل کرن توں بعد انعام لازمی لینا جی۔ سارے آئے ہوئے مہماناں دا دلوں دھنواد کردے ہاں کہ جیہڑے ساڈے سدے تے ایتھے پہنچے، بھائی وقاص رشید دے سدے تے پہنچ کے ساڈا مان ودھایا۔ ادھروں نوجوان فیر اک واری اپنے وارے تے پاؤندا کبڈی۔ کاشی جٹ۔ ہاں بھا جی، ہتھ ذرا ہولا رکھو۔ بھا جی، ہتھ ہولا رکھو ذرا۔ استاد رمضان جٹ دا اشارہ کہ ہتھ ہولا رکھو بھا جی۔ بہت بہت شکریہ محبتاں دا۔ کل بڑا تگڑا مقابلہ جی، انشاءاللہ رائٹ ٹائم 10 وجے۔ لالا کبڈی کلب اور قادرپور کبڈی کلب۔ چل وے بھٹی، کہ کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ آوے موہرے جرات ہے جیہڑے جیہڑے سال وچ۔ ٹچ لا کے بجلی دے وانگ میں تاں جاؤں گا، ہندیاں چ جا کے فیر بکرے بلاؤں گا۔ ادھر ویکھ، نوجوان لگیا ٹکر دی پوری کوشش، پر او جاندا ای بھٹی، بھٹی سٹیج تے، بھٹی سٹیج تے۔ تگڑا مقابلہ، استاد امیر جٹ کبڈی کلب اور استاد اسلم ماچھو والا کبڈی کلب۔ چل وی سوہنیا، کہ اینا کو تاں ہو گیا تجربہ کڑے۔ بھائی نثار جٹ، آصف جٹ اپنا شیر گیا ای۔ اپنیاں نظراں چ صاف چاہیدا۔ اوئے اسیں لوکاں دیاں نظراں دا ٹھیکا نہیں لیا۔ بلال جٹ کوشش کردا پر ڈوگر کہندا نا سر۔ Don't touch me, I hate you. Usman ادھر سٹیج تے۔ ادھر ثاقب وحید شہزادہ کہ دو ویر دیویں وے ربا، اک منشی تے اک پٹواری۔ ثاقب وحید اور عمیر جٹ، عالم شیر وڑائچ مان بخشدے کھڈاریاں نوں محبتاں دا شکریہ۔ جناب بھائی وقاص رشید کمبوہ صاحب اور تمام کمبوہ برادری جنہاں نے مونڈھے نال مونڈھا جوڑ کے سنگت نبھائی ہے۔ ادھر ڈکن دی کوشش کردا، نا سوہنیا، کہ میں بلا تیز ہوا دا نی، تیری چنی نال لے جاؤں گا، میرے پچھے پچھے نسیں گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ سفیان ادھر سٹیج تے آ جا۔ بھا جی، سٹیج اگوں خالی رکھنا، تقسیم انعامات وی ہونی ہے اس میچ توں بعد۔ ہاں جی، ادھر بھائی صاحب کول چل ذرا۔ سفیان، ادھر ویکھ، بلال جٹ تے ماکھا جٹ۔ چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے، کہ پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت پنجاب دا تے ماں دا ای لالا، جمیا ای کیہڑا جیہڑا بھار دا جھلے۔ چل وے نعیم جٹ، ادھر ویکھ گیا منڈا ریڈ تے، چھوٹی عمر وچ وڈیاں ملاں مارن والا، امین جٹ سول دا صاحبزادہ، وڈا مان ہے پیو نوں پتر دی کوڈی تے، پورے پاکستان چ نام روشن کیتا ہے۔ ادھر آ نعیم ذرا سٹیج تے، ادھر ثاقب عید والا اور ساڈے نال دو فیر ریفری صاحبان۔ نعیم جناب، نعیم جٹ نوں تناں مہماناں ولوں 1000-1000 روپیہ۔ ادھر بھائی صاحب چل، عمیر جٹ تے عالم شیر وڑائچ۔ چل وی سوہنیا، مانا جٹ تے پھڑکدے ڈولیاں تے پیندیاں نیں چھلیاں۔ جٹ دیاں ریڈاں وی جھکدیاں نیں ڈھلیاں۔ اوئے ہوئے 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 ہوئے، آہ کی ہو گیا، آہ کی ہو گیا، آہ کی توڑ کے لایا جیویں قصائی چھچھڑا لاؤندا۔ ادھر بھا جی، مانا صاحب ادھر سٹیج تے آؤنا، ادھر سٹیج تے آؤنا، اپنا مان لے کے جانا۔ چل وی جنید بھٹی، کہ کوڈی کوڈی کردا وے آ گیا میدان وچ۔ آوے موہرے جرات ہے جیہڑے جیہڑے سان وچ۔ ٹچ لا کے بجلی دے وانگ میں تاں جاؤں گا، ہندیاں چ جا کے فیر بکرے بلاؤں گا، ہندیاں چ جا کے فیر بکرے بلاؤں گا۔ ارسلان جٹ صاحب ولوں جی ٹورنامنٹ کمیٹی واسطے 20,000 روپیہ۔ او پرلے پاسے او بھائی کالے سوٹ والا بیٹھا۔ بھائی ثاقب کہندا، اکھیاں دی رکھوالی رکھ، عینک بھاویں کالی رکھ، اکو یار نال یاری لا، دشمن بھاویں 40 رکھ، عیباں اتے پردہ پا، تھالی اتے تھالی رکھ، او چھڈ مثالاں لوکاں دیاں، توں دیاں، توں اپنا آپ مثالی رکھ۔ عثمان ادھر آ جا توں وی، عثمان ادھر آ جا توں وی، خالی نہ جا۔ ادھر بھائی ثاقب وحید کول، عمیر جٹ، ثاقب وحید شہزادہ، ساڈا ویر اج وڈا مان بخشدے ہوئے کھڈاریاں نوں اور سارے مہماناں دا شکریہ ادا کردے آں۔ اور ایہہ پرسوں سپیشل ساڈے میچ دا آنند مانن واسطے دبئی توں سپیشل فلائٹ اج پہنچے جناب۔ کیا بات ہے جی، محبتاں دا بہت بہت شکریہ کہ باہر بہہ کے وی سانوں یاد رکھ رہے آ اور عین موقع تے پہنچ کے ساڈا مان ودھاؤندے آ۔ اوہناں مہماناں دا اسی شکریہ ادا کردے آں۔ اور جناب میں اک واری فیر شیخ طارق سہیل لالی صاحب، عالمگیر ترنگل صاحب، عثمان چھانا کباڑیا اور جناب چوہدری زاہد نجر صاحب اور احمد نجر صاحب، اسماعیل نجر صاحب، عمیر جٹ، عالم شیر وڑائچ، اسماعیل نجر صاحب اور ثاقب وحید اور جتنے وی متر آئے آ، ساریاں دا محبتاں دا شکریہ ادا کردے آں۔ چل وی سوہنیا، کہ مل پیندا ویکھ کبڈی دا ہن ہر کوئی زور ازماؤندا اے۔ کوئی بالے کردا لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے۔ کوئی بھج پوڑیاں چڑھدا، کوئی پیراں نال بھردا روڑی نوں۔ کوئی ہتھاں دی مضبوطی لئی اتھ روز وچوڑے بوری نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اتھ روز وچوڑے بوری نوں۔ بہت بہت شکریہ محبتاں دا جناب عالم شیر وڑائچ ولوں میرے واسطے اور ثاقب وحید، عمیر جٹ ولوں میرے واسطے 1000 روپے بطور نوسر حوصلہ افزائی۔ چل وی سوہنیا، جٹ تے کمانڈو تے گتھم گتھا ہو گئے دوویں، وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہنے کھڑنا جیہڑا ہووے جان وچ پارا۔